سے کتاب میں ساری کائنات چوں اے جڑی کتاب اتاری کیوں آسان دنا رکھے ہے کیوں جو اے بردہ تیرا حسن تے تو کونے آسان من کلم ترکتو ہے نو آسان من کلم ترکتو ہے نو اجمل من کلم تلد النساء خلقت مبرعا من كل عيب كأنك قد خلقت كما تشاء تو چونکہ آسان ہے تیرے حسن بیان کن والی کتاب دا ناوی آسان ہے اللہ نزل احسن الحدیث تو آسان ہے تیرا حسن بیان کر والی کتاب قرآن دا ناوی آسان ہے توجہ کریں خلقت مبرعا من کل عیب تینوں میں کیڑا آسان بنایا ہے میرا پاک پیغمبر ایک تیرا آسان ہونا قرآن بیان کر سکتا ہے اور کسی کتاب دی طاقت نہیں کہ بیان کرے کیوں تیرا حسن کیویں آسان من کلم ترکتو عینو تیرے نال دا سونا میری آنکھ بھی کوئی نہیں ویکھی 14 طبق دی کائنات دی اکھی تے اپنی جگہ تے رہ گئی خود اینو میری آنکھیں تیرے جیا کوئی نہیں ویکھیا کیوں نہیں اس وقت ہے کوئی نہ ہے کیوں کوئی نہ میں تیرے نال دا بڑھایا کوئی نہیں یہ تیرے نال دا جہان چ کوئی نہیں انہیں تیری اس اصل کتاب دے نال دا جہان چ کوئی نہیں یا او 14 طبقہ دی کائنات لین لاڈا دا سردار تیرے نال دا سونا کوئی نہیں کیوں ویکھ لائے والضحیٰ واللیل اذا سجا جڑے ویلے ناشتے دا ٹائم ہوندا ہے سورج اٹھل دے 7 رنگ لے کے نکل دے اس لئے ان کیتا کر شیشہ لا کے اپنا چہرہ ویکھیا کر سورج 7 رنگ لے کے نکل دے او مینو قسم ناشتے دے ٹائم دے سورج دی تو جڑے ویلے شیشہ لا کے اپنے چہرے نو ویکھیا کر ادو سورج دری ویکھیا کر تے اپنے چہرے دری ویکھیا کر تے میں ادو سورج دری ویکھا تے تیرے چہرے وال بھی ویکھا مینوں اللہ پاک دی ذات دی قسم ہے 7 رنگاں والا سورج انج سونا نہیں لگدا جویں ایک رنگ والا محمد تو والضحیٰ سجا ما ودعک ربک وما قلی تیرے نال دا سونا جے کوئی ہور مینوں لبدا میں انہاں دے ویکھ لواں تے انہاں دے نال تعلق لایا تیرے نال تعلق چھوڑ دیواں مگر کائنات نہ رہے جنات بھی نہ رہن عادات بھی نہ رہن آیات بھی نہ رہن الفاظ بھی نہ رہن فلکیات نہ رہن دن تے رات نہ رہے سارا کچھ تباہ ہو سکتا ہے پر تیریاں میریاں سنگتاں کیوں ما ودعک ربک وما قلی جویں میرے نال دا سونا اللہ کوئی نہیں انہیں تیرے نال دا سونا رسول